جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جناب صاحب صدر میرے پیارے بھائی ملک صاحب انصاری صاحب محترم غلام ہاشمی صاحب اور میزبان سلمان میرے پیارے بھائی خان فاروق خان بلوچ صاحب حاجت سلوی صاحب جناب جنابتا سیاگ حاجی چھوڑ بے ہر شہدہ ایک ہے مالک ہر ایک شے ایک دی خاطر ہر شے ایک دے مالک ہر شے دا ایک ہے خالق ہر شے نو سونا جوڑے ایک دی اختر ایک دی خاطر سریکے کتا ہے سریکے کتا دے والے نال آج سوچ بھی جیوے ہے یہ سوچ دا بدلہ کال میں بٹا صاحب بیٹھے ہوتا تو نظر کرے دا بیاں بھائی آج سوچ بھی جیوے ہے یہ سوچ دا بدلہ کال میں جو سچ کی سوچ دیتا ہے اس شخص کو سونا پھل ملتی وال سوچ نہ بدلے مشکل وچ ہر مشکل دا ایک حل ملتی او وقت تربو خوش قسمت ہے جب وہ خیر خوشی دا پال ملتی ماں دھرتی باغ بری ساڈی اساں وارث ایں راج قائد دے ہیں ماں دھرتی باغ بری ساڈی اساں وارث ایں راج قائد دے ہیں نیلے اجرک پہچان سریکی دی اساں ہمیں اے فائدہ دے ہیں نیلے اجرک ساری پہچان ہے نا نیلے اجرک پہچان سریکی دی اساں ہمیں اے فائدہ دے ہیں لاجپال وفا دے پیکر ہیں چاج رکھ دے ان سے لاج دے ہیں اساں آل سی اختر ویس نے اساں آری کال دے آئی دے ہیں لاجپال وفا دے پیکر ہیں چاج رکھ دے ان سے لاج دے ہیں اساں آلسی اختر ویس نے اساں آری کال تے آئی دے روڑا جناب دی نظر بھئی تو حاکم تے محکوم بھی ہیں تو ہی جگ تے پردان بھی ہیں تو حاکم تے محکوم بھی ہیں تو ہی جگ تے پردان بھی ہیں مولانا صاحب توجہ کرے سو تو حاکم تے محکوم بھی ہیں تو ہی جگ تے تو حاکم تے محکوم بھی ہیں تو ہی جگ تے پردان بھی ہیں تو کل مخلوق تو احرف ہے نالے الفدہ عنوان بھی ہے ایک غال کو ہر پل یاد رکھے تو چادلے دا مہمان بھی ہے تو رب دا اختر نیب جو ہے وال سوچتا سے انسان بھی ہے تو روندہ ہے دنیا تے ہون کھیل دے نال گزاری کو تو روندہ ہے دنیا تے ہون کھیل دے نال گزاری کر اس ہٹ کے دنیا داری نو والدین دی خدمت داری کر ہے برق موت حقیقت ہے نہ دل تو قلبی ساری کر تے اکثر کلے پان کرنے بس ویلے نال تیاری کر فاروق خان بلوچ صاحب تے واجد سلوی صاحب تو آج نظر شیئر کریں گا بیاں بچے دی سیک نو سام کے سینے ویچ اج توڑ جناب دے گھر آ گئے تیری سکھنو سام کے سینے میں اج توڑ جناب دے گھر آ گئے تیری تیر دے پنہن پیدل دے اساں جار جنگل دے جھر آ گئے موئی موئی نہ سمر گئے لی کر رو رو اکھیں تر آ گئے بس ویس میں ساڑی پان تھے اساں کر کے دیر سفر آ گئے